کہ تے کو جواب نہیں آیا تو جواب میں دسینا محمود کو ڈالا تو وہ وطن کے لئے زیادہ سادہ بنیا بات نہیں. میں کہ اعتراض کرن والا تے حضرت علی دی بیعت دی تعویل پیش کرن والا تے کو خدا کنے حیا نہیں آندا تے کو حضرت علی دی عزت لحاظ بھی نہیں آندا. اگر حضرت علی نے ڈر کنے بیعت کیتی ہے علی دا بیٹا حسین اے یزید دی بیعت ڈر کنے کیوں نہیں چا کریندا؟ حسین بیعت کر رہا جانی بچے ہاں خاندانی بچے نہ بچے ہاں الواو یار بچے ہاں کہ نہ بچے مطالبہ ایو ہاں ابن زیاد یہ گل تا آدھا ہاں حسین سارے ہاتھ رکھ چا حضرت حسین رضی اللہ عنہ خاندان قربان کروے دے یزید دی بیعت نہیں کرے دا. حسین خاندان قربان کروے دے فاسق فاجر دی بیعت نہیں کرے دا. حسین دا بابا کافر دی بیعت کیویں کیتی کھڑے. فرصت ملے تو اپنا گریباں بھی دیکھ لے. اے دوست یوں نہ کھیل میری سادگی کے ساتھ. میں کو نہیں پتا تو علی کو کی میں منی کھڑیں. میں تے کو دسے نا جو میں تے میرے اکابر اسا علی کو کی میں منی پہ ہے. حضرت علی میرا دین ہے, حضرت علی میرا ایمان ہے, حضرت علی میرا مقتدا, حضرت علی میرا پیشوا, علی میرے دل دی دھڑکن ہے, علی میرے دماغ دا سکون ہے, علی میرے عقل دی ٹھنڈک ہے, علی دی شان وتے تے توسوی دا ایمان وتے. اللہ دی قسم ہے مسلمانوں جویں صدیق جنتی ہے انہیں علی بھی جنتی ہے. نہ ابو بکر کو فیصلہ غلط کیتے نہ علی کو فیصلہ غلط کیتے بلکہ حاضر بیٹھی تو میں تک اڑس دے ماں میرے پیر علی نے ہر فیصلہ ابو بکر دے فیصلے دے مطابق کیتے. صدیق نے ہر فیصلہ پاک نبی دے طریقے دے مطابق کیتے. گل سمجھ آنی پئی. سیدہ رضی اللہ تعالی عنہ خاتون جنت بی بی فاطمہ رضی اللہ عنہ جو پچھوایا ہا تے سلیحہ بھیجا ہا جو صدیق اکبر کرے پچھو یہ جو فدق والا ٹکڑا ہے یہ میرے ابے دی ملکیت ہے میں کو وراثت دے سو یا نہ دے سو. میرے پیر حضرت ابو بکر نے فرمایا سیدہ اگر تینوں جائیداد دی ضرورت ہے ابو بکر دی ساری جائیداد تیرے نام تے قربان ہے, ابو بکر دا سارا مال تیرے نام تے قربان ہے. میں تورے نال محبت اپنی قرابت کرے زیادہ کرے نا, نبی نال محبت زیادہ کرے نا, نبی دے بچے نال زیادہ کرے نا, نبی دے اہل بیت نال محبت زیادہ کرے نا. لیکن سیدہ ابو بکر فتح کو تقسیم کرے سی جی میں تیرا بابا تقسیم کر گئے. پاک پیغمبر فرما گئے اے فتح دا جرا ٹکڑا سا کو خدا تحفے وچ دیتے این دا طریقہ تقسیم دا اللہ آپ بیان کیتے. کہیں کیتے جرا قرآن مننے قرآن دا فیصلہ مننے کہ نہ مننے دولہ نہیں ملینا. اللہ پاک قرآن مجید آپ بیان پہ فرمین دلنا ما افا اللہ علی رسولہ من اہل القرآن فللہ وللرسول ولذی القربى والیتامی والمساکین وابن السبیل. اجرا فتح دا ٹکڑا میں خدا تو کو دیتے, فتح دا باغ بغیچہ تو کو دیتے, میرا پیغمبر میں تحفے دے اندر دیتے بغیر لڑائی دے تو کو مل گئے. اے میں خدا دائے اے تو دائے تو رشتہ دار دائے غریب دائے مجاہد دائے مسافر دائے انہیں سارے دے تقسیم کر رہو. حضرت نبی علیہ السلام فتح دی آمدنی آمد اپنے اتے بھی تقسیم کرے نن, اپنے بیوی بچے تے بھی تقسیم کرے نن, اپنے رشتہ دارے تے بھی تقسیم کرے نن, غربا یتاما مساکین تے بھی تقسیم کرے نن. صدیق اکبر فرمائے جویں پاک نبی تقسیم کرے دے میں فتح کو تقسیم کرے سا. جڑے صدیق نے سیدہ کو پیغمبر دی حدیث سنائیے سیدہ فاطمہ ابو بکر دے فیصلے تے راضی تھی گئی ہے. یہ تھی سکتے کہیں کو یہ سناؤ جو تیرے ابے دا فیصلہ ہے وہ ناراض تھی سکتے بولو یار. میں تو کو کھا تو بابا فیصلہ کر گئے تو سن ناراض سی سو برے نہ نہیں گئے تو آپ سو فیصلہ غلط کر گئے اصل فیصلہ صحیح پہ کر گئے. اور باپ ہی عام آدمی نہیں اللہ دا پیغمبر ہے. فیصلہ صحیح ہے جلدی بولو یار چک کے بول یار. یہ فیصلہ خدا دا تقسیم سونے محمد مصطفیٰ دی اب کو عمل کرنے والا صدیق با صفائے. صدیق فتح کوئے تقسیم کیتے جویں نبی کیتے, پھر عمر دا زمانہ آئے عمر اوہ تقسیم کیتے جویں صدیق کیتے, پھر غنی دا زمانہ آئے غنی اوہ تقسیم کیتے جویں حضرت عمر کیتے, پھر میرے پیر علی دا زمانہ آئے. توجہ کریں اگر صدیق دا فیصلہ غلط ہو ہا حضرت علی ابو بکر دا فیصلہ بدل دے ہا, عمر دا فیصلہ بدل دے ہا, عثمان دا فیصلہ بدل دے ہا,
آمن والی حکومت پچھلی حکومت دی غلط پالیسی کو نوے چلے دی حضرت علی دی حکومت آ گئی حضرت علی خلافت دی مسند تے آ گئی حضرت علی رضی اللہ عنہ کرے پوچھے نے سونا تسا صدیق دا فیصلہ تقسیم نوے پہ کریں دے تسا عمر دا فیصلہ تبدیل نوے پہ کریں دے تسا غنی دا فیصلہ تبدیل کیوں نوے کریں دے نہج البلاغہ دا شارع ابن ابی الحدید نقل کریں دے حضرت علی نے فرمائے جرا کم صدیق نے نہیں کیتا جرا کم عمر نے نہیں کیتا جرا کم عثمان نے نہیں کیتا میں علیو کم کر رہا ہوں میں کو خدا کنے حیا دیے یہ حوالہ میں کتاب نقل کر دیتے حضرت علی فتح کنویں تقسیم کرے دے جنہیں ابو بکر کریں دے حضرت علی فتح کنویں تقسیم کریں دے جنہیں عمر عثمان پہ کریں دے میں ادا علی دا فیصلہ ہی سچا صدیق فاروق دے سچا تے پاک نبی دے سچا